بہت خوبصورت الفاظ وچ عکاسی کیتی ہے پنجابی ادب منڈی بہاؤالدین وچ۔ اور شاعری کنہاں دی میراث ہے، گل طارق صاحب نے اپنے انداز وچ دسن دی کوشش کیتی ہے۔ جیہڑا اساں اس تنظیم دے تھرو، اس تنظیم دے جتنے ممبران ہن، میں جیہڑا وعدہ کیتا ہے، پورا کرن دی کوشش کیتی ہے۔ ایز انسان کجھ غلطیاں میرے کول، کوتاہیاں ہوئیاں نیں، غفلتاں ہوئیاں نیں۔ میں انشاءاللہ اگلے مشاعرے دوران ٹھیک کرن دی کوشش کراں گا کہ سجناں باجھ انھیرا دسدا اے، ساہ ہجر دے قفس اچ بند رہندا اے۔ سجناں باجھ انھیرا دسدا اے، ساہ ہجر دے قفس اچ بند رہندا اے۔ بنے بھیڑ تے جو ذی کنڈ کجیے، تاں سنگت دا نام بلند رہندا اے۔ بنے بھیڑ تے جو ذی کنڈ کجیے، تاں سنگت دا نام بلند رہندا اے۔ تے جیہڑا رٹھاں وانگ سنگت نبھائے، او بشرط دولت مند رہندا اے۔ ہوندا سجن ہمیشہ سجناں دا، جیہڑا وعدیاں دا پابند رہندا اے۔ اور اس توں بعد میں دعوت دیاں گا ساڈے اج دے مہمان معزز سفیان مہدی طارق صاحب، جنہاں اس مشاعرہ منعقد کرانا جی ساڈی بڑی ہیلپ کیتی ہے، کہ میں چاہواں گا کہ اپنے خیالات دا اظہار کرن اور ساڈے منشور تے تھوڑی روشنی پان۔ تاڑیاں جناب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سب توں پہلے میں انتہائی مشکور ہاں محمد یوسف جوزی صاحب دا کہ بندہ ناچیز نوں اتنے عظیم لوگاں، اتنے اچھیاں لوگاں اور منڈی بہاؤالدین دے فخر حضرات ساڈے سٹیج دی زینت نیں، انہاں دے نال گفتگو کرن دا شرف بخشیا ہے۔ میں انہاں دا مشکور ہاں۔ اس توں بعد میزبان ہونے دے ناطے، چک مٹھا دا فرد ہونے دے ناطے، آنے والے جتنے مہمان نیں، خواہ او اتھے سامنے بیٹھے نیں یا او عظیم ہستیاں سٹیج تے تشریف فرما نیں، میں تمام نوں اپنی طرفوں، اپنے پنڈ چک مٹھا دی طرفوں، یوسف جوزی صاحب دی طرفوں، انتظامیہ دے اک اک رکن دی طرفوں جی آیاں نوں، خوش آمدید تے ست بسم اللہ۔ جیہڑا دور ہن چل رہیا ہے، بڑا کٹھن دور ہے۔ عقیدے دے لحاظ نال وی عقیدہ سلامت رکھنا وی مشکل ہو گیا ہے، ایمان سلامت رکھنا وی بہت زیادہ مشکل ہو گیا ہے۔ چونکہ نوجوان ہاں اور یوتھ دا سدھے راہ تے چلنا وی بڑا مشکل ہو گیا۔ نفسا نفسی دا عالم ہے۔ اور اج دے اس دور وچ ایہو جیہا ماحول اور اتنا عظیم مشاعرہ اور اتنی اچھی سرگرمی، یقیناً ایہہ بڑی ساڈی خوش بختی ہے، اہلیان چک مٹھا واسطے وی، قرب و جوار واسطے وی، اور منڈی بہاؤالدین واسطے وی بڑی خوش قسمتی ہے۔ اس طرح دے ایونٹس نال انشاءاللہ ساڈی جیہڑی یوتھ ہے، غلط یا خراب کماں ول جا رہی ہے، یقیناً اگے او میرے بھائی صاحب فرما رہے سن کہ ایہہ شاعری اک پیغمبری شعر ہے۔ پنج انگلیاں برابر نہیں ہوندیاں۔ سوشل میڈیا تسی ویکھدے ہو تے بہت زیادہ شاعر نیں۔ ہر فیلڈ وچ ہر طرح دا بندہ ہے۔ میری ایہہ ذاتی ناقص رائے وے کہ اگر کوئی بندہ غلط ہے، اوہنوں تسی پچھے چھڈو۔ اوہنوں ویکھنے دی یا سوچنے دی ضرورت نہیں۔ تسی جیہڑے اچھے کم نوں لگے ہو، ایہنوں اگے لے کے چلو۔ میں اپنی گل کرنا، پچھے جیہا یوسف جوزی صاحب نے اک مشاعرہ اسلام آباد پڑھیا، سارے پنڈوں سنیا، اور خدا گواہ، اللہ دی ذات نوں گواہ کر کے کہہ رہیا، جس ویلے ایہہ اسلام آباد یا ملک دے کسے کونے تے یا پنجاب دے کسے کونے تے یا میرے ضلع توں باہر چک مٹھا دا ناں لیندے نیں، منڈی بہاؤالدین دا ناں لیندے نیں، اللہ دی ذات گواہ کر کے کہنا، ساڈا سینہ وی چوڑا ہو جاندا ہے۔ یقیناً ایہہ جیہڑیاں ہستیاں ساڈے سٹیج تے تشریف فرما نیں، ایہہ منڈی بہاؤالدین دا سرمایہ نیں، ایہہ منڈی بہاؤالدین دا فخر نیں، ایہہ منڈی بہاؤالدین دا مان نیں، ایہہ منڈی بہاؤالدین دا غرور نیں۔ ایہہ ساڈا کل اثاثہ ہے۔ تے نوجواناں نوں وی میں دعوت دیاں گا، اس پاسے آؤ۔ ساڈا منڈی بہاؤالدین بیوروکریٹس اتے جتنے بیٹھے نیں، الحمدللہ خاصی تعداد منڈی بہاؤالدین دی ہے۔ وکلا برادری، تہانوں جے پتہ ہے کہ سب توں زیادہ وکیل منڈی بہاؤالدین دے۔ پنجاب دی زرخیز ترین تحصیل تہاڈی تحصیل پھالیہ ہے۔ تے دائم اقبال دائم صاحب دا کہ تذکرہ پئے کردے سن، میں تے آکھاں گا کہ شاعری دے حوالے نال وی منڈی بہاؤالدین الحمدللہ اگلے نمبراں تے ہی۔ تھوڑا جیہا جیہڑا گیپ آیا، اوہنوں کور کرنے واسطے الحمدللہ لوک اج اٹھ بیٹھے۔ تے میں ویکھنا پیا، انشاءاللہ اللہ دی ذات انہاں دے مشن نوں بہت جلد اگے لے جانے والی ہے۔ تے میریاں دعاواں، چک مٹھا دیاں دعاواں، منڈی بہاؤالدین دی دعاواں انہاں لوکاں نال نیں۔ پنجابی نال حقیقت ہن ظلم ہو رہیا ہے۔ ساڈے واسطے بڑا فکر دا لمحہ ہے کہ انگلش نوں اسی سب کچھ سمجھ، میں انگلش دی مخالفت نہیں پیا کردا، پنجابی دے مقابلے دی گل پیا کرنا۔ کوئی بندہ دو چار جو سب لفظ انگلش دے بول چھڑے نا، تے اوہنوں تکنے دی یا اوہنوں جج کرنے دی اسی مطلب اک ذہن چوں پوزیشن ہی ہور لے جاندے۔ اک لفظ میری، ایہہ گل یاد رکھیا، کدی وی کدائیوں وی جاؤ، میں خود وی جا کے ویکھیا، اسلام آباد وی جاندا رہنا یا اگے پچھے، جو کوئی تسی ہے اوہ رہو گے تے بڑے اچھے رہو گے۔ ایہہ حقیقت گل جے۔ تے جو کوئی تسی یا میں یا حضرات، پتہ کون نیں؟ ساڈی ماؤ دی بولی پنجابی ہے۔ اسی پنجابی ہاں، اسی پنجابی رہ نا کدائیوں وی جا کے، تے اللہ دی قسم بڑے فائدے چ رہواں گے۔ میں لوکاں نوں ویکھیا ہے، کاٹھے انگریز بندیاں وی ویکھیا تے بڑے بڑے وڈے بندے بندے ویکھیا ہے۔ سواد جیہڑا پنجابی چ، اوہ کدائیوں نہیں۔ تسی جتھے گئے ہو، پینڈو ہو تے پینڈو بن کے رہو، پنجابی ہو تے پنجابی بن کے رہو۔ سانوں اپنی ماں بولی تے فخر ہونا چاہیدا ہے۔ ایہہ میری نصیحت ہے۔ کسے دفتر جاؤ، کسے کم جاؤ، میں تاں خوش ہونا بھئی سیاست وچ بڑے لوک جیہڑے نیں اسمبلی وچ وی ہن پنجابی بول رہے تے پنجابی نوں پروموٹ کر رہے نیں۔ تے اج دا جیہڑا مشاعرہ ہے، میں زیادہ وقت وی نہیں لینا چاہندا۔ ایہدا وی مقصد ایہہ جیہڑا عظیم اکٹھ ہویا ہے، ایہدا مقصد وی پنجابی نوں پروموٹ کرنا، منڈی بہاؤالدین نوں پروموٹ کرنا، منڈی بہاؤالدین دے شاعراں نوں پروموٹ کرنا ہے۔ تے میں یوسف جوئے صاحب نال پچھے جیہے گل پیا کردا ہی بھئی تسی شروع ہوو، جٹ آں، جٹکے آدمی آں، میں کہیا توڑا کھاد دا لے کے ٹرو سہی، انشاءاللہ فصل پچھے بتھیری ہے۔ میں بڑیاں بندیاں اپنے پنڈ دیاں جاننا جیہڑے لکھدے نیں، پنجابی دا بہت اچھا لکھدے نیں، مگر کانفیڈنس the تھوڑا جیہا مسئلہ، اتھے آ کے بولن مشکل ہوندا ہے۔ تے جے ایہہ سلسلہ انشاءاللہ انجے چلدا رہیا تے اک دن اوہ دور نہیں، مینوں بڑا نزدیک نظر آ رہیا ہے کہ انشاءاللہ منڈی بہاؤالدین وچ اچھے شاعر جیہڑے نیں اوہ اگے آؤن گے۔ میں انتہائی مشکور ہاں یوسف جوزی صاحب دا، یقیناً انہاں دی ٹیم دا اک اک فرد داد دا مستحق ہے، داد دے قابل ہے، جنہاں اتنا اچھا انتظام کیتا، اتنی محنت کیتی۔ اور میں آپ احباب دا وی مشکور ہاں، آپ تشریف لیائے تے ایہہ جیہڑے سٹیج تے ہستیاں موجود نیں، انہاں دا وی مشکور ہاں۔ چک مٹھا تسی تشریف لیائے ہو۔ فقیراں نہ آئے، صدا کر چلے، خوش رہو میاں، ہم تو دعا کر چلے۔